کت چرخا داج بنا لے نی، سن مست الڑ مٹیارے۔ ہس کھیڈ کے وقت لنگھاویں نا، ایہہ دنیا چار دیہاڑے۔ تے دوستو، اج تہاڈے سامنے اک نظم پیش کیتی جائے گی، جیہدا نام آ چرخہ۔ اور ایہہ چرخہ لکھیا وا چرخہ پیر ابو النصر نے، اوہناں دا لکھیا ہویا وا اور بہت ہی کہہ لو کہ ڈونگھیاں گلاں لکھیاں وا۔ ایہہ روح تے بت دا جیہڑا جھیڑا وا یا جوانی دا جیہڑا، اور چرخہ ایس چیز دا وا، جیہڑا زندگی دے وچ اسیں اعمال اکٹھے کرنے، چرخہ کت کت کے اپنے واسطے جیہڑا داج بناؤنا۔ داج ایہہ آ کہ جیہڑے اعمال آ جیہڑے ساڈے نال اگے جانے آ، اوہناں نوں کہندے آ کہ کت چرخہ داج بنا لے نی۔ تے فیر ایہہ جیہڑی روح وا، الڑ مٹیار جیہڑا کہیا گیا وا، ایہہ روح نوں کہیا گیا، جدوں جوانی چ بندہ ہوندا وا، اودوں مست ہوندا وا، پتہ نہیں چلدا۔ ایہدے واسطے ایہہ کہیا وی جدوں اگے پیش ہونا وا، یعنی کہ ایہہ بڑی معرفت آ، جدوں تسیں سنو گے ان شاء اللہ تعالیٰ تہانوں خود پتہ چلے گا کہ کت چرخہ داج بنا لے نی، سن مست الڑ مٹیارے، ہس کھیڈ کے وقت لنگھاویں نا، ایہہ دنیا چار دیہاڑے۔ جیہڑے نیر ندی دے لنگھ جاندے، مڑ کے دوبارہ نہیں آندے۔ تیرے ورگے مگروں پچھتاندے، جنہاں سوں کے وقت گزارے۔ ہس کھیڈ کے وقت لنگھاویں نا، ایہہ دنیا چار دیہاڑے۔ سدا بیٹھ نہ ایتھے رہنا نی، وس ڈاڈھیاں دے اوڑک پینا نی۔ سدا بیٹھ نہ ایتھے رہنا نی، وس ڈاڈھیاں اوڑک پینا نی، وس ڈاڈھیاں اوڑک پینا نی۔ سنگ چھوڑ بھراواں بھیناں نی، ٹر ونجنا صاحب دیوارے۔ ہس کھیڈ کے وقت لنگھاویں نا، ایہہ دنیا چار دیہاڑے۔ کہندا کہ سکھیاں وچ بہہ کے ہسنی اے، وچ گدھیاں دے اج نچنی اے۔ سکھیاں وچ بہہ کے ہسنی اے، وچ گدھیاں دے اج نچنی اے۔ کر کر اچوا پئی دسنی اے، رہنے نہیں سدا وقت کوارے۔ ہس کھیڈ کے وقت لنگھاویں نا، ایہہ دنیا چار دیہاڑے۔ کہندا رس پیکے جیہڑیاں بہندیاں نیں، رس پیکے جیہڑیاں بہندیاں نیں، ہر اک دیاں جھڑکاں لیندیاں نیں۔ اوہ رنڈیاں اونتر رہندیاں نیں، جنہاں سوہرے دلوں وسارے۔ ہس کھیڈ کے وقت لنگھاویں نا، ایہہ دنیا چار دیہاڑے۔ ہس کھیڈ کے وقت لنگھاویں نا، ایہہ دنیا چار دیہاڑے۔ چھڈ ساریاں ناز تکبراں نوں، چھڈ ساریاں ناز تکبراں نوں، پڑھ زیر توں ساریاں زبراں نوں، پڑھ زیر توں ساریاں زبراں نوں۔ چھڈ سارے ناز تکبراں نوں، پڑھ زیر توں ساریاں زبراں نوں۔ چل ویکھ اوہناں دیاں قبراں نوں، چل ویکھ اوہناں دیاں قبراں نوں۔ پھڑ موت زمین نغارے، پھڑ موت زمین نغارے۔ ہس کھیڈ کے وقت لنگھاویں نا، ایہہ دنیا چار دیہاڑے۔ کت چرخہ داج بنا لے نی، سن مست الڑ مٹیارے۔ ہس کھیڈ کے وقت لنگھاویں نا، ایہہ دنیا چار دیہاڑے۔ تے دوستو، ایہہ صرف اک پیج پڑھیا گیا وا۔ ایس چرخے دے ماشاءاللہ کافی پیج آ۔ ان شاء اللہ تعالیٰ پیج ٹو پیج اج ایہہ بنایا وا، کل نوں ان شاء اللہ تعالیٰ دوسرا پیج تہانوں سناواں گے۔ اور اللہ خیر کرے، چھوٹے چھوٹے تھوڑا تھوڑا تاں دسن ڈیا واں۔ میرے گل کرن دا مقصد ایہہ آ کہ جیہڑا بندہ سنے، اک واری ایہنوں اچھے طریقے نال سمجھ لوے اور ایس توں اگلی جیہڑی ویڈیو وا، اوہ اگلے پیج دی ہوئے گی۔ ایہہ چرخہ کافی لما وا اور ان شاء اللہ تعالیٰ تہاڈے تک پہنچاواں گے۔ کوشش کراں گے کہ معرفت دیاں گلاں تہاڈے تک دسیے تہانوں کوئی۔ میں ایس واسطے کردا، میں اپنے واسطے کوئی داج بناؤن ڈیا واں کہ میں تے نکما، نکارا، شاید کہ کوئی تہاڈے چوں کوئی ایسا اللہ پاک دا نیک بندہ جیہڑا میرے واسطے دعا کر دیوے تے میرا کوئی وی اگے اگلے جہان بخشش دا نظریہ بن جائے۔ تے دوستو، کوشش ایہی آ کہ تہاڈے تک کوئی چنگیاں گلاں پہنچائیے، تہاڈے کول کوئی دعاواں لئیے۔ اگر میری ویڈیو اچھی لگی آ تے میری ویڈیو دے وچ کمنٹ سیکشن دے وچ مینوں تسیں ضرور دسنا وا کہ تہانوں کیسیاں گلاں لگیاں۔ اور چرخے دا جیہڑا اگلا پیج آ، ان شاء اللہ تعالیٰ اوہ نیکسٹ ویڈیو دے وچ اگلے چرخے دا پیج آئے گا۔ اور تسیں مینوں اگر ایسے طرح ہی سندے رہو گے، داد دیندے رہو گے، تے ان شاء اللہ تعالیٰ اگے چلدے رہواں گے۔ تے میں اپنے نویں ویکھن والے دوستاں واسطے ریکویسٹ کردا واں کہ میرے چینل نوں سبسکرائب ضرور کرو، کیونکہ تہاڈے تک ہر میری ویڈیو جیہڑی اے اوہ پہنچدی رہوے، اور بیل آئیکن نوں وی دب لئیو تے لائک کر دیو۔ تے میری طرفوں سارے دوستاں نوں السلام علیکم۔